تعالیٰ فرماندے نے اللہ انہاں دے درجات بلند فرمائے آپ نے کمال کیتا فرماندے نے میں تینوں کی دسا میرے آقا صلی اللہ علیہ وسلم دا حسن کیا ظاہر فرماندے نے تو اجے وہ میرا محبوب نہیں ڈٹھا وہ جنوں ویخ کے چن شرماوے چڑیا آوے تے جدو مکھ تو پردہ ہٹا آوے تے بجلی ڈر دی وہ کدی چمک نہ مارے وہ کتے بے ادبی نہ ہو جاوے جاوے سیر چمن دی کہ سارا گلشن سیس نواوے تے جدو یہ کھولے والزلفان دے والزلفان دے والزلفان دے والزلفان دے والزلفان دے تیرا ہی راہ پھلے جا حسن مہیدہ وہ جنی چال نہ چلی جاوے تے آزم اے تو سوڑا ماہی آزم اے تو سوڑا ماہی میرا سوڑا سونا ماہی ماہی میرا سونا ماہی ماہی میرا سونا سونا ماہی میرا سونا ماہی میرا سونا میرا سونا ماہی آزم دے دو سونا ماہی سانو کدرے نظر نہ آوے شان مصطفیٰ
اچھا اس سے وزن تے زہری صاحب نے بھی دوڑ لائی ہے. کیا بات کیا ماشاءاللہ. زہری صاحب آندے نے علم کے رب نے اینا دتا جڑا عقلاں وچ نہ آیا عقل کے رب نے اینی دتی جڑی علماں وچ نہ آیا سیر کہ جس دی خاطر اللہ تے اپنا عرش سجا او دیاں صفتاں کی کرے گا ظہوری او جدیاں رب پیا قسماں بس وہ میرے ایمان کا تقاضا تھا کہ میں کریم آقا صلی اللہ علیہ وسلم کی بات یہاں یوسف علیہ السلام کے ساتھ کروں. دوسری مثال